تے گزارش اے کہ ڈاکٹر محمد ادریس رانا صاحب جیہڑے نیں نا، ایہہ موٹیویشنل سپیکر تے اسی کہنے آں، ایہہ بھلا کی نیں؟ ایہہ یقین جانو، اگر چاہون نا ٹریننگ دے دوران کہ درخت گلاں کرے تے درخت کولوں گلاں کروا لیندے نیں۔ بندہ سوچے کہ میں گوبھی نہیں کھانی، ایہہ ثابت کر دیندے نیں، بندہ بدو بدی کہندا کہ میں واقعی گوبھی کھانی۔ ایہہ نا ایسے ٹرینر نیں۔ ایہہ اوہ شخصیت اے جناب ڈاکٹر محمد ادریس رانا صاحب، پاکستان دے وچ ٹریننگ دیندے نیں سرکاری ملازمین نوں۔ تہاڈی خوش قسمتی اے، سانوں بڑی چنگی چنگی گل کہندے نیں، سبق دیندے نیں۔ جناب رانا سید پیر امتیاز احمد شاہ صاحب تشریف لیائے نیں، جی آیاں نوں آکھنے آں۔ جناب پیر سید امتیاز شاہ صاحب آف جبہ میل والے تشریف لیائے نیں، جی آیاں نوں آکھنے آں۔ جناب فضل حسین بھٹہ صاحب تشریف لیائے نیں، جی آیاں نوں آکھنے آں۔ پنجاب ٹی وی والے، اصغر یوٹیوب والے، خصوصی طور تے کوریج کر رہے نیں جناب سلیم مووی والے، جھنگ نیوز، دنیا نیوز والے، سارے دوستاں نوں جی آیاں نوں۔ میں گزارش کراں گا نصیر احمد سندھو صاحب دے اگے، نصیر احمد سندھو صاحب اگے آون تے کلام پیش کرن۔ ایہناں توں پہلے میں ڈاکٹر محمد ادریس رانا صاحب دے اگے گزارش کراں گا۔ اج اوہناں نے ساڈے نال پیار دے دو بول سانجھے نہیں کیتے۔ میں ڈاکٹر محمد ادریس رانا صاحب دے اگے گزارش کراں گا، پچھلے سال طرح اج وی ساڈے نال دو بولاں دی سانجھ کرن۔ بڑی مہربانی جناب ڈاکٹر محمد ادریس رانا صاحب جی۔ ایہہ پھڑ۔ بت پنڈ توں جناب شاہ محمد صاحب تشریف لیائے نیں، اوہناں دا بہت بہت شکریہ، دھنیواد اے اوہناں دا کہ اوہنے ساڈی محفل نوں سجایا۔ بابا مقبول کرامت، اوہناں دا بہت بہت شکریہ۔ دا موٹیویشنل سپیکر ڈاکٹر رانا ادریس صاحب اس محفل دے بارے کجھ کہن گے۔ جناب رانا ادریس صاحب۔ میرے بھراوو، میرے ویرو، نکیو تے وڈیو، میں ایہہ کہنا چاہ رہیا کہ کون ہیر ہے تے کون رانجھا ہے، ایہہ تے بعد چ میں دسنا، لیکن اس وقت ایہہ ساری محفل نوں جیہڑا گائیکی دے فنکاراں نے، ساری محفل نوں گائیکی دے فنکاراں نے جیہڑا اس وقت مست کیتا ہویا ہے، ایہدے واسطے تہاڈا ہی خیال ہے کہ تہانوں ساریاں نوں، سانوں ساریاں نوں اگر گائیکی دے فنکاراں نے مست کیتا ہے، اوہناں واسطے کم از کم 10 سیکنڈ واسطے تالیاں ہونیاں چاہیدیاں نیں یا نہیں؟ یار، تالیاں دا تھوڑا جیہا، اک دفعہ فیر میں تہاڈے اگے ریکویسٹ کر رہیا کہ تالیاں دا ذرا ٹیسٹ دیو۔ تے جے تہانوں محفل پسند ہے، جے تہانوں محفل پسند آئی ہے اور اینی پیاری اور اینی سوہنی محفل ہے، تے محفل the management واسطے خاص کر ڈاکٹر امین اور ڈاکٹر رفیع صاحب واسطے، جنہاں اک مہینہ پورا لا کے، اینی محنت مشقت کر کے تے تہاڈے واسطے اینی سوہنی تے اینی پیاری محفل سجائی ہے، جیہڑی سانوں وی تے تہانوں وی سکون دے رہی ہے، تے اوہناں واسطے 20 سیکنڈ تالیاں ہونیاں چاہیدیاں نیں۔ بھائی، میں پچھے دیکھ رہیا، پچھے تک میری جھانتی پے رہی ہے۔ اک دفعہ فیر خوش کر دیو پورے قصور والیو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ہن تے اللہ دا فضل ہے کہ ایس محفل دے باہر والے دروازے وی تالیاں وجا رہے نیں اور ایہہ ساڈے واسطے خوشی دی گل ہے۔ میں ایہہ کہنا چاہنا کہ اچھیاں محفلاں سانوں کی دیندیاں نیں؟ سانوں جناب زندگی دا مقصد سمجھاندیاں نیں، زندگی دی جیہڑی روح ہے اوہ سمجھاندیاں نیں۔ کجھ تے زندگی دا مقصد اور زندگی دی روح نوں بہت جلدی سمجھ جاندے نیں تے کجھ جیہڑے نا اوہ آہستہ آہستہ سمجھدے نیں تے کجھ ساری عمر ہی نہیں سمجھدے اور زندگی دے مقصد نوں سمجھیوں بغیر ہی فوت ہو جاندے نیں، زندگی دے مقصد نوں سمجھیوں بغیر ہی مر جاندے نیں۔ لیکن جیہڑے زندگی دے مقصد نوں سمجھ جاندے نیں، جیہڑے زندگی دے مقصد نوں سمجھ جاندے نیں، اوہ مر کے وی ساری عمر زندہ رہندے نیں۔ سید وارث شاہ اوہناں وچوں اک اے، جیہڑا اج وی ساڈے وچ زندہ نظر آ رہے نیں۔ اج وی ایہہ محفل ساری اوہ لٹ رہے نیں۔ سید وارث شاہ، اوہناں اج ایہہ محفل لٹ لئی اے۔ اوہناں واسطے خوب تالیاں دل کھول کے وجاؤ۔ بھئی، میں اپنی زندگی چ اینا اچھا لکھاری نہیں دیکھیا جنے اچھے لکھاری سید وارث شاہ سن۔ اوہناں ساریاں قرآن دیاں گلاں، ساریاں اللہ دے پیارے نبی دیاں گلاں جناب اپنے لفظاں وچ، جناب اپنے لفظاں وچ انج انج پروئے نیں، لفظ اوہناں انج پروئے نیں جیویں نگینے بنیدے نیں، او جیویں نگینے بنیدے نیں۔ اینے پیارے طریقے نال اوہناں زندگی دا مقصد، قرآن دیاں گلاں، اللہ دے پیارے نبی دیاں گلاں جناب سانوں اپنے چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے، سوہنے سوہنے لفظاں وچ پرو کے تے سانوں اوہناں دسیاں نیں۔ کتے تے سانوں اوہ کہہ رہے نیں کملے ہیگے نیں، میں کملیاں نوں گل سمجھا رہیا، کتے اوہ کہندے نیں میں بھیت اندر گل کر رہیا۔ تے گل ساڈے وس چ اے، اسیں سمجھ سکنے آں، ساڈے وس چ اے، اسیں سمجھ سکنے آں۔ پر کدوں؟ جدوں اسیں گل سمجھنا چاہنے آں۔ اسیں تے گل سمجھنا تے کتے چھڈیا، اسیں سننا ای نہیں چاہندے۔ اسیں گل سننا ای نہیں چاہندے۔ اگر سننے آں تے سمجھدے نہیں آں، اگر سمجھنے آں تے عمل نہیں کردے ہیگے۔ اج دنیا سکون لبھدی پھردی اے، اج پوری دنیا خوشیاں لبھدی پھردی اے، حالانکہ ایہہ سکون، ایہہ سکھ، ایہہ ساڈے دل وچ وسدا ہوندا اے، ایہہ خوشی ساڈے دل وچ وسدی ہوندی اے، پر ملدی کدوں اے؟ ایہہ خوشی کدوں ملدی اے؟ ایہہ سکھ کدوں ملدا اے؟ جدوں اسیں دوسریاں نوں سکھ دینا سکھ لینے آں، جدوں دوسریاں نوں خوشی دینا سکھ لینے آں۔ اور جناب، میرا آخری ترلا اے تہاڈے اگے کہ جناب، نہ تے لوکاں دے عیب لبھیا کرو، جے عیب لبھنے تے اپنے عیب لبھو، تے دوسرے لوکاں نوں دکھ نہ دیا کرو۔ اللہ دی مخلوق نال پیار کرن والے ہی اللہ نال پیار کردے نیں، اور ایہو ای سبق اے۔ اللہ دی مخلوق نال پیار کرو، اللہ دی مخلوق نال پیار کرو، اللہ دی مخلوق نال پیار کرو۔ میری طرفوں تہانوں ساریاں نوں 7 کروڑ سلوٹ۔ اللہ حافظ، السلام علیکم۔